محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ آپ حضرات کے دلوں کی دھڑکن شیر پنجاب حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب الحمدللہ آپ کے سامنے تشریف فرما ہیں۔ ہم ان کو کلاس والا کی مرکزی جامع مسجد میں پہلی دفعہ آمد پر خوش آمدید کہتے ہیں۔ ان کی آمد سے قبل زوردار نعرے کا جواب دینا چاہیے۔ نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، عظمت صحابہ، شان صحابہ، حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب برکاتہ۔ الحمدللہ الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا۔ إِنَّهُ عَلِيمٌ قدير۔
اللہ تعالی دی حمد و ثنا، حمدہ ثناوا کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے۔ بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات، رات دا کافی سارا حصہ بیت چکا ہے۔ کافی دیر تو ملک دے نام پر علماء انہاں دے شاندار تساں احباب نے بیان سنے نے۔ خطیب پاکستان حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حفظہ اللہ تعالی انتہائی خوبصورت شاندار خطاب فرما چکے نے، اور میری مختصر گفتگو دے بعد فضیلت الشیخ مولانا علامہ محمد ناصر مدنی صاحب تفصیلی گفتگو فرمان گے۔ دل جمی نال ذوق شوق نال بہو انتہائی قابل احترام مسجد خطیب مولانا محمد افضل صاحب حافظہ اللہ تعالی، محترم جناب قاری محمد شہباز احمد بلوچ صاحب اور الحاج حاجی مقصود احمد صاحب حافظہ اللہ تعالی، دیگر مسجد انتظامیہ، اللہ پاک سبنا دی محنت محبت ذوق شوق اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے، آمین اچھی کو۔ اور صرف عشاء تو نہیں بلکہ خطبہ جمعہ بھی جماعت دے نام پر خطیب، جماعت دے عظیم سکالر مفتی اعظم مفتی جماعت سفیر امن فضیلت الشیخ مفتی کفایت اللہ شاکر صاحب حافظہ اللہ تعالی ہن بھی الحمدللہ تشریف فرمانے، اور انہاں دے شاندار خطبہ جمعہ تو پروگرام دا آغاز ہے۔ اللہ پاک اج دی حاضری علماء اور تساں احباب سبنا دی رب العالمین اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے، آمین اچھی کو۔ سپیکر والا پائی کتے سپیکر والا ذرا اندی آواز کھولو گا، سادہ آواز کتے بیٹھا سپیکر والا۔ حضرات توجہ میری طرف رہے، قرآن پاک دا جڑا مقام پڑھیا ہے اسے حوالے نال کوئی چند باتاں پھر انشاءاللہ حضرت مدنی صاحب دا بیان ہوئے گا، چونکہ رات دا ٹائم کافی ہو گیا ہے، بہتا لمبا چوڑا انشاءاللہ توڑا وقت نہیں میں لانگا، بطور حصہ کوئی چند باتاں۔ پوت دین والا تیان دین والا، اولاد دیوے نہ دیوے مرضی کندی چل دی ہے؟ ذرا سارے گج کے جواب دیو، مرضی دا مالک کون ہے؟ حضرات نرے پوت دیوے نریاں تیان دیوے، مرضیاں دا مالک کون ہے؟ اللہ۔ پتر نعمت ہے، بیٹی رحمت ہے، جے رب نعمت دیوے تد بھی شکر ادا کرو، رب رحمت دیوے تد بھی بولو تد بھی۔ حضرات ایتھے بڑے بڑے چودھری لین لاٹ مربیاں دے مالک، اولاد کوئی نہیں، نہ رب نے پت دیتا نہ رب نے بچی دیتی، مرضیاں دا مالک کون ہے؟ ایک پاسے کرے ڈانگ دا آٹا نہیں، غریب جا ماڑا جا بندہ تے ماڑی جی بڑی، 12-13 نیانے، سبحان اللہ، دین والا کون ہے؟ کرے ڈانگ دا آٹا نہیں، 12-13 نیانے، حضرات دین والا گج کے بولو کون ہے؟ اللہ۔ ادھر ٹریکٹر گڈیاں کوٹھیاں بلڈنگاں، حضرات 10-12 نیانے غریب دے تے جن دے کر کوٹھیاں تے بلڈنگاں زمیناں جائیداداں، ادھر ایک بھی نہیں، او منگی جاندے نے ربا پوت دے دے تھی دے دے، رب نہیں دیندہ، مرضی اللہ پاک دیئے تے او جن دے 12-13 نے آندہ ہے اللہ مہنگائی بڑی ہے، اے انہیں ہی کافی نے جے پال سام لواں، یا اللہ جے تو توفیق عطا کریں، انہیں ہی بڑے نے ہور نہیں چاہی دے، او مانگ دینے پہ رب نہیں دیندہ، ادھر 12-13 نے ربا نہیں ہور چاہی دے، خدا دی قسم اگلا سال ہندہ ہے رب 2-2 کٹھے دے دیندہ ہے، سبحان اللہ۔ مرضی دا مالک کون ہے بولو؟
اب بولو کون ہے؟ کسے نو دیوے نہ دیوے مرضیاں دا مالک کون ہے؟ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ حضرات زمین و آسمان دا بادشاہ اللہ وے جو پیدا کر دے اللہ پاک دیاں مرضیاں پتر دے وے تیاں دے وے اللہ پاک دی مرضی ادھر میری طرف دیکھو او یزوجہم حضرات ان دے تو پہلے اللہ پاک فرمان دینے دنیا جہان دیو لوگو یہب لمن یشاء اناسا نریاں تیاں دے وے اللہ پاک دی مرضی وَيَحَبُ لِمَنْ يَشَاءُ الذُّكُورَ نرے پتر دے وے اللہ پاک دی مرضی ہے۔ قرآن دا اگلا حصہ او یزوجہم ذکرانا و اناسا تیاں وی دے وے پتر وی دے وے رلوی ملوی اولاد دے وے اللہ پاک دی مرضی ہے۔ قرآن دا اگلا حصہ فرمایا وَيَجْعَلُ مَنْ يَشَاءُ عقیما کسے نو کچھ بھی نہ دے وے نہ پوت دے وے نہ تیاں دے وے بولو مرضی کندی ہے۔ شاہ عبدالغنی کاموں کی والے رحمت اللہ علیہ بابا جی ایک دن قرآن دا اے مقام پڑھیا اے اکثر بابے جان دی ہونگے کاموں کی دا بزرگ رب دا ولی جتھے لیٹیا رب کروڑا رحمتہ نازل فرمائے۔ شاہ جی ایک دن قرآن پڑھیا ایک ادھر بابا بیٹھا ہے جینو رب نے نریاں تیاں دتیاں نے ایک ادھر بابا بیٹھا ہے جینو رب نے نرے پتر دیتے نے ایک سامنے بابا بیٹھا ہے جینو رب نے پتر بھی دیتے نے تیاں بھی دتیاں نے۔ شاہ جی دی اپنی اولاد کوئی نہیں حضرات قرآن دے اے مقام پڑھیا تے ترجمہ کر دے پھر نال جوڑ دا گیا انداز کیے ادھر میری طرف دیکھے آجے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء ذرا ایک کوری بان کھڑی کر کے کہو سبحان اللہ جاگ پاؤ ماشاءاللہ پھر کہہ دو سبحان اللہ۔ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا۔ حضرت شاہ عبدالغنی رحمت اللہ علیہ حضرات قرآن دا اے مقام پڑھ دینے پہ لوگو زمین و آسمان دا بادشاہ اللہ وے جو پیدا کر دے رب دیاں مرضیاں نے یہب لمن یشاء اناسا نریاں تیاں دے وے نریاں بیٹیاں دے وے اللہ پاک دیاں مرضیاں نے۔ حضرات ادھر اشارہ کر کے آندے نے جویں اے بابا بیٹھا ہے انہوں اللہ پاک نے نریاں بیٹیاں دیتیاں نے۔ شاہ جی نے قرآن دا اگلا حصہ پڑھیا وَيَحَبُ لِمَن یشاء الذکور نرے پتر دے وے بیٹے دے وے اللہ پاک دی مرضی ہے۔ ادھر اشارہ کر کے آندے نے جویں اے بابا بیٹھا ہے انہوں اللہ پاک نے نرے پتر دیتے نے نرے بیٹے دیتے نے۔ شاہ جی نے قرآن دا اگلا حصہ پڑھیا ادھر میری طرف دیکھو او یزوجہم ذکرانا و اناسا لوگو تیاں وی دے وے پتر وی دے وے
رلوی ملوی اولاد دے وے اللہ پاک دی مرضی ہے جویں اے سامنے بابا بیٹھا ہے اللہ پاک نے نو پتر بھی دیتے نے رب نے نو تیاں بھی دیتیاں نے تے شاہ جی نے پھر قرآن دا اگلا حصہ پڑھیا نالے ہچکیاں نکل گئیاں نالے رون لگ پہ سسکیاں نکل گئیاں آمدے گینے وائی اجالو مئی اشاؤ اکیماؤ لوگو اللہ پاک دیاں مرضیاں قدرتاں پروردگار دیاں نے نہ کسے نو پوت دے وے نہ کسے نو دھی دے وے تے اپنی طرف اشارہ کر کے آندے نے لوگو میں شاہ عبدالغنی نو ویکھ لو رب نے نہ میں نو پوت دیتا ہے نہ میں نو دھی دیتی ہے اے تے مرضیاں اللہ پاک دیاں نے انہو علی منقدی تیاں دے وے پوت دے وے رب دی رضا کسے نو کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا تیاں دے وے پوت دے وے رب دی رضا کسے نو کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا چھاڑ دے تو شرک والے اے بول بولنے سارے اختیار میرے اللہ کو لے حضرات پت رب دیندہ بولو کون دیندہ تیاں رب دیندہ خدا دی قسم یعقوب نبی نو پتران دی فوج دیتی ہے لوت نبی نو نریاں بیٹیاں دیتیاں نے شعیب نبی نو نریاں دھیاں دیتیاں نے اب بیٹیاں والے ہو تیاں والے ہو ایدر ویکھیا جے آمینہ دے لال نو 4 بیٹیاں دیتیاں نے 3 پتر دیتے نے بیٹیاں زندہ رہیاں پتر بچپن اندر ہی فوت ہو گئے اے مرضیاں اللہ پاک دیاں نے شعیب نبی دیاں نریاں دھیاں گج کے بولو دین والا کونے اللہ بڑا باپ شعیب تے پت کوئی نہ اب بیٹیاں والے ہو تیاں والے ہو بڑا باپ شعیب تے پت کوئی نہ پیاں بیٹیاں بکریاں 4 دیاں بڑا باپ شعیب تے پت کوئی نہ پیاں بیٹیاں بکریاں 4 دیاں بلا نہیں سی شعیب دا جی کردہ لذتاں چکھے اس موج بہار دیاں انہوں کون پوچھ دائے تو اے کی کرنا ہے اتے شانان کردگار دیاں حضرات مرضیاں دا مالک اللہ ہے ادھر میری دروے کھیا جے یاہب لمن یشاء اناسا و یاہب لمن یشاء الذکور آمینہ دے لال دیاں 4 بیٹیاں نے گج کے بولو کنیاں نے 4 بیٹیاں بڑی بیٹی میرے پیغمبر دی زینب رضی اللہ تعالی عنہ دوجی رقیہ رضی اللہ تعالی عنہ تیجی ام کلثوم رضی اللہ تعالی عنہ چوتھی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ بیٹیاں 4 نے پتر 3 پتر بچپن اندر ہی فوت ہو گئے اور میاں میرے مرشد پاک نے متھے واٹ نہیں ہو پایا کہ عطا عرش والے رب دیئے خدا دی قسم آمینہ دے لال رب دی عطا تے راضی نے بیٹیاں دیتیاں تد بھی راضی پتر دیتے دے کے للے تد بھی راضی میرے آقا بیٹیاں نہ نفرت نہیں بلکہ پیار کر کے دکھایا اور بیٹیاں رحمتہ نے بیٹیاں امانتہ نے اور میاں جدو بیٹی اے ماپیاں دے کر پہ
پیدا ہوندی ہے کعبہ دے رب دی قسم اللہ پاک رحمت بنا دیندا ہے جدو جوان ہو جاندی ہے پائیاں دی غیرت بن جاندی ہے جدو شادی کر دے ہو خاوند دی عزت بن جاندی ہے تے جدو رب نو اولاد دے دیندا کعبہ دے رب دی قسم اسے بچی دے قدمہ تھلے رب جنت نو رکھ دیندائی امیاں رب تیاں دیوے نفرت نہ کری بیٹیاں نو آر نہ جانی بیٹیاں نو نحوست نہ جانی اے نمانیاں نے اے پردیشنہ نے بلکہ آمینہ دے لال دا فرمان سن امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور بیٹیاں والے ہو دھیاں والے ہو خدا دی قسم بڑے کمال درجے دی روایت تو اڈا دل باغ باغ ہو جائے آقا فرمان دینے لوگو رب جنو دو بیٹیاں دے دے وے ہائے میرے اللہ اے مسلم دی روایت دے من آل جاریتین آمینہ دے لال نے فرمایا امیہ رب جنو دو دھیاں دو بیٹیاں تا کر دے وے بیٹیاں دی پداشتے متھے وٹنا پائے جے میں پتر جام دینے خوشیاں کر دے انج بیٹی دی پداشتے بھی خوشی کرے بیٹی نال نفرت نہ کرے متھے وٹنا پائے ان بیٹیاں دی اچھی تعلیم و تربیت دا بندو بس کرے اے بچیاں جوان ہو جان پھر چنگی جگہ تے اچھی جگہ تے اگے شادی کر دیندہ ہے میرے تیرے مرشد پاک نے فرمایا دو بیٹیاں دی پیدائش تے صبر کرن والا باپ انہاں دی تعلیم و تربیت دا بندوبست کرن والا اے بچیاں جوان ہو جان پھر چنگی جگہ تے اگے شادی کر دیندہ ہے لا لوگو کعبہ دے رب دی قسم میرے مرشد پاک نے فرمایا آمینہ دے لال نے فرمایا امیاں کل قیامت دا دن ہوئے گا دو بچیاں دی اچھی تعلیم و تربیت تو بعد چنگی جگہ تے ویان والا باپ میرے آقا فرمان دینے جنت اندر اینج میرے نال ہوئے گا جویں ایک ہاتھ دیاں دو انگلان نال نال نے خدا دی قسم جنت بھی مل جائے گی جنت اندر مرشد پاک دا گوان بھی مل جائے گا اور دو بیٹیاں دی اچھی تعلیم و تربیت تو بعد اگے شادی کرن والا باپ قیامت دا دن ہوئے گا اوے ماں پیو بیٹیاں والے ہو اللہ دا واسطہ جنہ نہ نفرت نہ کرو اے نمانیاں نے اے پردیشنہ نے خدا دی قسم بیٹیاں ماں پہ علی تڑپ جایا کر دیاں ماں پہ علی خیر خیر منگیا کر دیاں اینا دی اچھی تعلیم و تربیت دا بندوبست کر جے جوان ہو گئیاں نے اچھی جگہ تے نکاح پڑھا کے توڑ دے آقا فرمان دینے بدلے اندر رب جنت بھی دیوے گا جنت اندر آمینہ دلال دا گوانڈ بھی عطا کرے گا سبحان اللہ ایدر میری طرفے کو بیٹیاں والے ہو میں حدیث مصطفیٰ دا ترجمہ کرا ترجمہ ہو جانا چاہیے دینا دو بیٹیاں پالیاں جن میں انہوں پاک نبی فرما گیا ذرا مل کے کہہ دیو سبحان اللہ دو بیٹیاں پالیاں جن میں انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا اچھی کو سبحان اللہ دو بیٹیاں پالیاں جن میں انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا وہ دو بیٹیاں جیڑا پالے گا وہ دو بیٹیاں جیڑا پالے گا جیڑا پالے خوب سنبھالے گا جیڑا پالے خوب سنبھالے گا وہ تے آخرت اپنی بنا گیا
دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا حضرات ادھر میری طرف کیا جے بیٹی بہن بیوی کتے ماں لوگو ہو بیٹی بہن بیوی کتے ماں لوگو ہم دی اپنی اپنی تھا لوگو بیٹی بہن بیوی کتے مرحبا مرحبا تشریف لے ہو بیٹی بہن بیوی کتے ماں لوگو ہم دی اپنی اپنی تھا لوگو باندی جنت دی چھا لوگو سونا رحمت جھڑیاں لا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا اگلا جملہ بڑا کمال ادھر میری طرف دیکھو بیٹی خوشبو پریا پھول لوگو بیٹی خوشبو پریا پھول لوگو جڑی وکے بازار نہ مل لوگو بیٹی خوشبو پریا پھول لوگو جڑی وکے بازار نہ مل لوگو ہیرا موتی ہے انمول لوگو ہیرا موتی ہے انمول لوگو عتیق مکدی گل مکا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا حضرات دو بیٹیاں دی تربیت اچھی کرن والا باپ کینج دی تربیت ادھر میری طرف کھیا جائے اللہ کرے رب بیٹیاں دے وے تے نیک دے وے اچھی کو آمین حضرات سعودی عرب دا شہر ابہا سعودی عرب دا ملک حضرات اندہ ایک شہر ابہا دی اندر ایک نوجوان بیٹی دی شادی ہے نوجوانوں بابیوں رب دا واسطہ ادھر میری طرف کھیا جائے نوجوان بیٹی دی شادی ہے اے بیٹی نو دلن بنا دیتا گیا ہے حضرات لہنگا پا دیتا گیا بڑا بہترین آلہ تو آلہ میک اپ کر دیتا گیا جویں دلن دا روٹین با مطابق ہندہ ہے ادھر برات آ جاندی ہے حضرات نکاح بھی ہو جاندہ ہے مہمانہ کھانا بھی کھا لیا ہن دلن رخصتی دا ٹائم دلن الوداع کرن دا ٹائم آ گیا بیٹیاں والے ہو دھیاں والے ہو نیک ماں باپ بیٹیاں دی اچھی تعلیم و تربیت کر دینے اچھیاں نصیحتاں کر دینے ادھر میری طرف ایکھے آجے گھروں تور دیاں ماں تینو مات دیندی نیتیے میری اس گل دا خیال رکھی جتھے تیرا خاوند پیر رکھے اس جگہ تے تیے تو اپنے سر دے بال رکھی کروں تور دیا ماں تینو مت دیندی نیتیے جیڑی شعیب نبی دی بیٹی نے چال چلی او چال تو اوپر زمین رکھی کروں تور دیاں ماں تینو مت دیندی نیتیے شکر کری تو ہر حال اندر نالے اپنا آپ سنبھال رکھی حضرات نیک ماں باپ اپنی بچیاں نو اے تربیت کر دینے ادھر بیٹی تور دی پئی حضرات بیٹی بھی باپ دے گلے لگ کے کہندی ہوئے گی بابل میریاں یاداں ویڑے وچ رہ گیاں بابل میریاں یاداں ویڑے وچ رہ گیاں لکھیاں نصیباں دیاں لکھیاں نصیباں دیاں چولی میری پہ گیا وے
बाबुल मेरियां यादां तुहाडे वल्ले रह गईयां। हजरात मंजर हर बंदे ते टाइम आने वाला, कईयां ते आ गया कईयां ते आने वाला। गल बड़ी कमाल जे, बेटी नूं अलविदा करदे ने, भाई कोल खड़े ने, बाप कोल खड़ा है। हाय मेरे अल्लाह, खुदा दी कसम मां अलविदा कर दी पई, हिंजुआना रो रो के अलविदा कर दी पई। सहेलियां नाल ने, ए दुल्हन तुरदियां तुरदियां दरवाजे ते पहुंची, और मियां गड्डी आ गई है, दूल्हा बाहर बूहे ते खड़ा है, बाहर दरवाजे ते दूल्हा खड़ा, मेहमान सारे खड़े ने, सारी दुनिया खवातीनों मर्द हजरात मंजर वेंदे ने पे इस बच्ची नूं अलविदा करदे ने। बेटी दे हजरात इहदे ऊपर चादर दित्ती गई, जेड़ा तरीका अंदाज हुंदा है। जदों दरवाजे दे कोल बेटी दरवाजे दे कोल पहुंची है, अचानक आवाज आई, अल्लाह अकबर अल्लाह अकबर। अजान शुरू हो जाती है, अल्लाह अकबर अल्लाह अकबर। ये बेटी इत्थे खड़ी हो गई, रुक गई, आंदी है ठहर जाओ अजान हो रही। हाय मेरे अल्लाह, मैं सदके जावा इस बच्ची तो, मैं कुर्बान जावा इस बीबी तो। अजान मुकम्मल हुई, सहेलियां दियां ने तुर पै, आंदी है नहीं बुलावा आ गया, मेरे रब दा आवाज आ गया, हुण पहले मैं नमाज पढ़ांगी, रुस्ती बाद अंदर होएगी। हाय खुदा दी कसम कैसी तरबियत याफ्ता है। सहेलियां दियां ने नमाज अगे जाके पढ़ लवी, बड़ा टाइम पे है, नमाज नू जमा कर लवी। आंदी है नहीं नहीं हुणे नमाज पढ़ांगी। हजरात बराती आंदे ने, तोरो गल की है। इधर मां बाप आंदे ने बेटी अगे नमाज पढ़ी, ना ना इत्थे ही नमाज पढ़ांगी, ये हुणे नमाज पढ़ के जावांगी, सफर अंदर जाना जिंदगी दा पता नहीं, पहले नमाज पढ़ांगी बाद अंदर सफर करना है। सहेलियां आंदियां ने, जेवरात पाए ने, मेकअप कीता होया, हजारा रियाल तेरे मेकअप ते लगे ने, नी बहना अगे जाके नमाज पढ़ लवी। आंदी है मेकअप जांदा तो जाए, मैं पहले नमाज पढ़ांगी। हजरात वापसी मुड़ के कमरे अंदर आई, इधर मेरी तरफ वेखिया जे, अपने कमरे अंदर आई, जेवरात उतारे ने, उतार के जेवरात रख दिते। सुन्नत बा मुताबिक इस दुल्हन ने वुजू कीता है, मेकअप जांदा है जाए, हजार रुपये रियाल जड़े लगे जांदे ने जान। सुन्नत बा मुताबिक तसल्ली नाल वुजू कीता है। हजरात मुसल्ला डालिया, नमाज पढ़नी शुरू कर दी। अम्मियां गल सुनो मुकदी मकावा, ए बेटी तरबियत याफ्ता जे रब बेटियां देवे ते नेक देवे, उची कहो आमीन। नमाज पढ़नी शुरू कर दी। खुदा दी कसम पहली रकअत दा पहला सजदा, मियां पहली रकअत दा पहला सजदा है। जदों ये बच्ची सजदे अंदर गई है, ओ टाइम आ गया जेड़ा मेरे तेरे ते आन वाला। कुल इन्नल मौत अल्लज़ी तफिरून मिन्हु फ इन्नहु मुलाकीकुम सुम्मा तुरद्दून इला आलिमिल गैब व शहादा फयुनब्बिउकुम बिमा कुंतुम तामलून। सजदे अंदर गई, रूह परवाज हो गई। सहेलियां इंतजार कर दियां ने पईयां, सजदा लंबा हो गया, आवाज मारी ना सुनी, हाथ लाया दुल्हन नाली मुसल्ले ते गिर जांदी है। इन सहेलियां दियां चीखां निकल गईयां, हाय अल्लाह की बन गया, नब्जां चेक कीतियां गईयां, इंदी ते रूह परवाज हो गई है। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन।
حضرات ویکھو نا خدا دی قسم رب بیٹی دے تے نیک دے اچھی تربیت کرو بدلے اندر جنت بھی ملے گی جنت اندر نبی پاک دا گوانڈ بھی ملے گا بیٹیاں نال نفرت نہ کریا جے انہاں نو آر نہ جانو میاں ٹھیک ہے پترہ نال نسلہ چل دیاں نے پترہ نہ رون کا لگ دیاں نے خدا دی قسم کلاس کے دیو باسیو بیٹیاں ماپیاں لی زیادہ رون دیاں نے بیٹیاں ماپیاں لی زیادہ تڑپ دیاں نے اور بچی دی عمر پاویں جوانی نو پہنچ جائے بیٹی پاویں بڑھاپے نو پہنچ جائے ماپیاں نال پیار اونچی کر دیئے جویں بچپن اندر کیتا جاندہ ہے بہنا ویران نال اونچ پیار کر دیاں نے جویں بچپن اندر کیتا جاندہ ہے حضرات حضرت شیخ الاسلام تشریف فرما وقت اجازت نہیں دے رہا اینا جملیاں تے میں توڑے کل اجازت لینا چاہنا اللہ کرے رب بیٹیاں دیتیاں اونا دی قدر کرن دی اللہ توفیق دے وے ان جملیاں اندر دکھ بڑا ہے ان جملیاں اندر درد بڑا ہے بیٹیاں والے ہو صرف 2 منٹاں دی گل میری طرفے کو جملے ذرا درد دل نہ سنو خدا دی قسم جملیاں اندر دکھ بڑا جے دیاں گر ماں پہ آندے امانتان ہون دیاں دیاں گر ماں پہ آندے رحمت نے ہون دیاں ماں پہ انو دکھے آئے بک بک نے رون دیاں دیاں گر ماں پہ آندے حضرات جملہ بڑا کمال ایدر ویکھیا جے رحمت سمجھ کے ماں پہ بیٹی ریجان آل پال دے رحمت سمجھ کے ماں پہ بیٹی ریجان آل پال دے عزت تو گیر ہوندی رکھ دے سنبھال کے ماں پہ آندہ گھر چھڑ ویران دا ویڑا جھڑ ماں پہ آندہ گھر جھڑ ایک دن ٹر جان دیاں گھر ماں پہ آندے امانتان ہون دیاں دیاں گر ماں پہ آندے پروچ نہ کیتی دو بیٹیاں یا زیادہ دی خدمت جنہ کیتی دو بیٹیاں یا زیادہ دی رب دے حبیب کیتا او دے نال وعدہ جی نیک بیٹیاں نیک دھیاں ماپیاں نو جنت لے جان دیاں نیک بیٹیاں جنت لے جان دیاں دیاں گھر ماں پہ آندے رحمتان ہون دیاں دیاں گھر ماں پہ آندے اللہ دکھ نہ دیوی کسے نوی دھیاں دے آمین کو حضرات رب بیٹیاں دے وے تے پھر انہاں دے مقدر بھی چنگے بنائے آمین کو ایک بابا میرے کو لایا آندہ حضرت جی بیٹی دکھی ہے دعا کر دیو رب دکھ دور کر دے وے 15 سال ہو گئے بیٹی دی شادی کی تھی ہے اولاد کوئی نہیں بیٹی نو سوریاں کرتانے مل دینے بیٹی دکھی ماں پہ دکھی ایک اور آیا آندہ حضرت جی میری بیٹی جوانی اندر بیوہ ہو گئی 4 چھوٹیاں چھوٹیاں یتیم بیٹیاں نے میرا دماد موٹر سیکل لے کے روڈ تے نکلیا گاڑی دے نیچے آ گیا حادثہ ہویا ہے بچہ فوت ہو گیا ہے میری بچی جوانی اندر بیوہ ہو گئی ہے بچیاں
بیٹیاں چھوٹیاں نے 4 نے میری بیٹی روندی ہے او دکھی ہے ماپے دکھی نے ماپیاں نو نیند نہیں ہوندی ایک اور آیا میں نو آندہ ہے حضرت جی اللہ جانے 2 بیٹیاں میریاں دھیاں دوانو طلاق ہو گئی ہے دونوں بوئے تے بیٹھیاں نے شریکہ برادری تانے تے مینے دیندہ ہے اللہ جانے کی مسئلہ ہے دعا کرو بیٹیاں دکھی نے رب ماپیاں دے دکھ دور کر دے وے حضرات اولاد دا دکھ ایسا دکھ ہے جینا نبیاں نو بھی لمیاں کر دیتا ہے نبی بھی اولاد دکھ دی وجہ نال حضرت بابا یعقوب یوسف دی جدائی اندر رو رو کے اکھاں دی بینائی کھولیندا ہے حضرات اولاد دے صدمے عجیب نے دعا کرو اللہ بیٹیاں دے دکھاں تو محفوظ کرے ربا دکھ نہ دیویں کسے نویں دھیاں دے اچھی کو آمین ربا دکھ نہ دیویں اللہ دکھ نہ دیویں کسے نویں دھیاں دے پوچھو یو نہ لوکانو جڑے دکھی اے نہ دھیاں دے پیر بوئے پوندے آئی پیر بوئے پوندے آئی اتھرو وہاں دیاں پیر بوئے پوندے آئی اتھرو وہاں دیاں دیاں گھر ماں پہ آندے امانتاں نے ہون دیا ماپیاں نو دکھ آئے بک بک نے رون دیا دھیاں گر ماپیاں دے اللہ کرے رب بیٹیاں دی اچھی تعلیم و تربیت اور انہاں محبت حسن سلوک دی توفیق عطا فرمائے حضرات خطیب اسلام کافی دیر تو تشریف فرمان ہے انشاءاللہ مفصل گفتگو نہ دی ہوئے گی میں بقیہ توڑے نہ ادھار کر چلنا پھر کدے انشاءاللہ اللہ پاک میرے سمیت عمل دی توفیق عطا فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین